آواز آندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ اعلان فرما رہے نے جیڑا کچھ زمین تے اسمان تے وچ انہاں دا خالق میں ہاں، انہاں دا مالک میں ہاں، انہاں دا حاجت روا میں ہاں، اولاد دین والا میں ہاں، تیاں دین والا میں ہاں، پتر دین والا میں ہاں، رلوی بارش عطا کرن والا میں ہاں، یہب لمن یشاء اناثا جنوں میں چاہواں نریاں تیاں ہی عطا کر دیواں، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ تے جنوں میں چاہواں نرے پتری عطا کر دیواں، او یزوجہم ذکرانا و اناثا جنوں میں چاہواں رلوی بارش عطا کر دیواں، تیاں بھی عطا کر دیواں تے پتر بھی عطا کر دیواں، او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما تے کئیاں نوں میں صاف انکاری کر دیواں، انہ علیم قدیر۔ ایک واری میرے جہال گونج جائے اچھی بول کے کہہ دیو سبحان اللہ۔ خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں چھینا اتار سے تشریف لائے ہوئے عظیم مہمان انداز یزدانی، آواز یزدانی، جن کی آواز میں اللہ تعالیٰ نے ایک تاثیر رکھی ہے۔ میری مراد حضرت مولانا سید احمد یزدانی صاحب فاضل جامعہ محمد بن اسماعیل البخاری۔ وَعَلَىٰ أَتْبَاعِهِمُ الَّذِينَ وَرِثُوا الْعِلْمَ الْعُلَمَاءُ وَرَثَةُ اکرم بہم وارثا و موروثا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ صدق اللہ العظیم
اللہ رب رحمان دی مقدس کتاب دا 25واں سپارہ سورت دا نام سورت الشورى سورت دا آخری مقام جو کہ میں اس وقت اس معراج حال دے اندر جو کہ میرے برادر حافظ محمد عثمان شاکر حافظہ اللہ تبارک و تعالی انہاں دے ولیمے دے اٹھے انعقاد پذیر میں دل دی اتھا گہرائیاں دے وچوں اپنے برادر نو مبارکباد پیش کرنا وا لوگ شادیاں دے اٹھے کنجر نچاندے نے ڈھول بجاندے نے خسرے نچاندے نے میرے برادر نے قرآن دی محفل سجائی ہے اور یقین میں اپنے کولوں گل نہیں کر رہا جدو نیک محفل لگ دی ہے آقا علیہ السلام نے فرمایا نیک محفل دے وچ رب دی رحمت دے فرشتے بھی آ جایا کریا کرتے اج رب دی رحمت دے فرشتے میں یقین دے نال کہہ رہا کہ اسمان والے رب نے نازل کیتے نے اس محفل نو بیکار اور ضائع نہ سمجھے آجے اللہ دی رحمت دے فرشتے بیٹھے نے میں قرآن پڑھاں تے سبحان اللہ دی آواز ہونی چاہی دیئے اپنے استاد محترم جناب قاری محمد ادریس ثاقب حفظہ اللہ تبارک و تعالی متان اللہ بطولی حیاتی ہی انہاں دے سامنے ایک اپنے سبق نو پیش کرانگا اللہ جو کچھ میں بیان کراں میرے سمیت سانو سارے آنو دے اٹھے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات میں قرآن پڑھاں تے سبحان اللہ دی آواز ہونی چاہی دیئے جدو سبحان اللہ دی آواز آئے گی آپا کہندہ مطلب ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے جدو اللہ نو آپا بار بار پاک کہاں گے اس رب دی رحمت تے منو اتنا یقین ہے انہیں ایک واری کہہ دیتا میرا قرآن سن کے بار منو پاک کہن والے اج موی تینو گناہاں تو پاک کر دیتا ہے تے بیڑا پار ہو جائے گا یہ سودا مانگا تے نہیں لو پتہ چل جاندا ہے قرآن دے نال جنہ لوکاں نو پیار ہے تے سبحان اللہ دی آواز ہونی چاہیے آواز ہوندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ اعلان فرما رہے نے جیڑا کچھ زمین تے اسمان تے وچ انہاں دا خالق میں ہاں انہاں دا مالک میں ہاں انہاں دا حاجت روا میں ہاں اولاد دین والا میں ہاں تیاں دین والا میں ہاں پتر دین والا میں ہاں رلوی بارش عطا کرن والا میں ہاں یہب لمن یشاء اناثا جنوں میں چاہواں نریاں تیاں ہی عطا کر دیواں وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ تے جنوں میں چاہواں نیرے پتری عطا کر دیواں او یزوجہم ذکرانا و اناثا جنوں میں چاہواں رلوی بارش عطا کر دیواں تیاں بھی عطا کر دیواں تے پتر بھی عطا کر دیواں او
युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। ते कईयां नूं मैं साफ इनकार ही कर देवां, इन्नहु अलीम कदीर। एक बारी मेरे जहाल गूंज जाए, उच्ची बोल के कह दियो सुभान अल्लाह। अल्लाह दा कुरान सुन के सुभान अल्लाह तुसी कहंदे जाओगे, अल्लाह तुहाडे नामा अमाल दे विच नेकियां दी बरसात करदे जाणगे। और रब भी है, रब तो इलावा ना ही कोई धियां दे सकदा। ये ते गल ठीक है, लोग लोहे दे बुत बना लेंदे ने, पित्तल दे बुत बना लेंदे ने, लोग जेड़े ने लैलन दे बुत बना लेंदे ने, लोग लक्कड़ दे बुत बना लेंदे ने, लोग सोने दे बुत बना लेंदे ने, लोग चांदी दे बुत बना लेंदे ने। मैनू पैदा करने वाले रब दी इज्जत दी कसम है, अगर पानी दे कतरे तो बनांदा बना के ते फिर ओंदे विच जान पांदा ते अरशां वाला इलाही पांदा। व यालमु मा फिल अल्लाह दा कुरान कह रहा ते मेरे बुजुर्गां ने तर्जमे दी कमाल कर दिती है। और कईयां नू रब इन्ने देवे ओ बस बस करन ज़बान, कईयां नू रब कुछ ना देवे ओ खाली जान जान। मैं ते तफसीर इब्ने कसीर च पढ़े आए, हाफिज इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने लिखे आए, अल्लाह ने नबी इब्राहिम नू 80 साल तो बाद एक पुत्र अता कीता है। उस पुत्र दा नाम है हजरत इसहाक अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह ने इसहाक दी लड़ी दे विचों 80,000 नबियां नू पैदा कीता है। अल्लाह ने नबी इब्राहिम नू एक पुत्र होर अता कीता, उस पुत्र दा नाम है इस्माइल। इस्माइल दी लड़ी दे विचों अल्लाह ने आमिना दे लाल नू पैदा कीता है। हाँ मैं तेनू अगे लै चलना, तीसरा सिपारा, सूरत दा नाम सूरह आले इमरान। अल्लाह दा कुरान कह रहा एक नबी है, इस नबी ने अपनी भांजी नू एक कमरे दे विच बंद कर दिता, ताला बंद कर दिता, ताले दियां चाबियां अपनी जेब दे विच। नबी सफर से कुछ दिनों तो बाद ख्याल आया, ज़करिया भांजी नू कमरे दे विच दाखिल करके चाबियां जेब च पा लिया है, गवांडियां ने भी नहीं दितियां ते ना ही कुछ खान पीन वास्ते कोई चीज़ां रखियां। हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ज़हन दे विच सवाल घुमन दे आए, जल्दी नाल घर दे विच गए ते जाके दरवाजा खोले आए। फतकब्बलहा रब्बुहा बिकबूलिन हसन व अंबतहा नबातन हसन व कफ़ला कुल्लमा दखला व कफ़ला ज़करिया कुल्लमा दखला अलैहा ज़करियल मेरा। दरवाजा खोलिया, दरवाजा खोल के देखिया की है तरो ताजा फल पैने। हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम अपनी भांजी नू कहंदे ने
اے میری بھانجی اے پھل کتھوں لائی تے بھانجی دا عقیدہ نوٹ کرے آجے اپنے ورگی نہیں سی فلاں دے دربار تے گئی سا اوتھے جڑا تھوڑا جا نمک کھاتا ہے ایتھوں آگے آئے اوتھے گئی سا مکھانے ونڈے نے اوتھوں آگے آئے اپنے ورگی نہیں سی پاک پتن گئیاں سیون شریف گئیاں لاہور گئیاں مینوں تے اونے پیجے آئے بھانجی دا عقیدہ نوٹ کر لا اللہ دا قرآن کہہ رہے آئے بھانجی دا عقیدہ نوٹ کر لا حضرت زکریہ علیہ السلام نو جواب دیندیاں نے آندیاں نے وجد عندہا رزقا قال یا مریم انا لکی ھذا مریم جڑے پھل پہنے کتھوں لائی حضرت مریم علیہ السلام اگو عرض کر دیاں نے قالت ومن عند اللہ اے مینوں اللہ نے عطا کیتے جدو اینی گل کہی تے حضرت زکریا علیہ السلام دی عمر 120 سال 120 سال دی عمر دا بابا آج کل سوٹیاں دے سہارے چل دائے پہلی گل تکا سٹارٹ ہوندائے حضرت زکریا علیہ السلام دی عمر 120 سال ننگ جاندی ہے 120 سال دی عمر دے وچ نبی نے مصلی ڈالے ہے رب دی منت کرن لگے نے رب دی سماجت کرن لگے نے اور میرے جال دے وچ 17 دے وچ آن والے میں تینوں دسنا چاہنا طالب علم دے کولوں سبق للہ جدوں بھی اولاد منگنی ہے تے کدے کولوں نبیاں منگے آتے کدے کولوں ولیاں منگے آتے کدے کولوں تے آپا مانگنے ہیں قبر والے ہیں اوہ آپانو بھی چاہی دا کدے کولو منگیے اللہ دے کولو نبی نے مصلی ڈالے ہیں تے نبی کی کہہ رہے اللہ جی 120 سال لنگے نے اللہ پتر دینا ہے تے تو ہی دینا ہے او نالی کا دا زکریا ربہوں قال ربی حبلی ملتن کا ذریتن طیبہ انکا سمیع الدعا حضرت زکریہ علیہ السلام نے دعا کی تھی ہے اسمان والے رب نے جبریل امین نو پیج دیتا ہے نبی مصلی تے کھڑا ہے آواز آمدی ہے فنادت الملائکۃ وہو قائم یصلی فی المحراب میرے نبی زکریا علیہ السلام نو کہہ دے زکریا نبی جی نماز بعد چ پڑھ لے آجے پہلا ایک رب دی طرفوں ایک خوش خبری آئی ہے ان اللہ یبشرکا بیحییٰ اللہ نے تو آنو پتر عطا کیتا ہے اس پتر دا نام اللہ نے عرشاں تے بے کے رکھ دیتا ہے یحییٰ آپانو بھی چاہی دا اولاد منگنی تے کدے کولوں اللہ ساڑھے ساریاں دا اے ہوئی عقیدہ بنا دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین